قبول کرنے تو پہلو آپ قریشی عرب نو اتنے محبوب، قریش اتنی محبت آپ نال کرتے سن، تاریخ دے اندر آیا، کتاباں دے اندر آیا کہ مکہ والے قریش جڑے سن اور جدوں اپنے بچیاں نو یعنی مکے دے رہن والے لوگ جدوں اپنے بچیاں نو لوریاں دیندے سن، انہاں نو کہندے سن کہ بچے سہ جا، سو جا، لوریاں دینیاں، اور بچے نال مخاطب ہو کے انہاں لوگاں نے مکہ والے نے کہنا اے بچے اساں تیرے نال انج ہی محبت کر دے جویں قریش مکہ عثمان نال کر دے، اے بچے اساں تیرے نال انج ہی پیار کر دے جویں مکہ دے قریش عثمان نال محبت اور پیار کر دے نے۔ اور پھر عثمان غنی او عظیم ہستی نے جنہ دے بارے آیا، اگر کوئی بندہ کسی آکھے آئے کہ میں تیرے نال محبت کردا ہاں، کنج محبت کردا ہے، او آکھدا سی اپنی محبت دی یقین دہانی کرانے واسطے، او کہتا سی کہ اے من کا قسم پیدا کرنے والے رب رحمان دی، میں تیرے نال انہی محبت کردا ہاں جویں قریش عثمان بن عفان نال کردے نے۔ مثالاں دیندیاں لوگ گلاں کردیاں، یعنی قریش خاندان دے اندر عثمان کو اتنا معزز، اتنا محترم، اتنا محبوب سمجھا جاتا ہے کہ لوگ مثالاں دیندیاں تیرے نال انج محبت کردا جویں قریش مکہ عثمان غنی نال محبت کردے نے۔ یہ بڑی محبت، بڑی محبوب ہے، لیکن جدوں اسلام دے اندر آ گئے